دوسرا دن، پہلا میچ بہت ہی روچک کھیڈیا جانا ہے۔ 718 کبڈی کلب بمقابلہ 722۔ 722، ایہہ دوویں ٹیماں پہلے میچ واسطے ریڈی ہو کے آ جاؤ میدان وچ۔ اور شکریہ ادا کردے جناب ساڈے اج دے کبڈی کپ دے آرگنائزر ساڈا ویر مقصود سودا گجر المعروف منا بھائی۔ اور اوہناں دے نال نال ٹیماں آ جاؤ بھائی، ایتھے باہر ہی نچی ٹپی جانا تسیں۔ گراؤنڈ چ آ کے اپنے جسے نوں وارم اپ کرو، سماں تھوڑا ہے۔ چار میچ ہونے آ ٹوٹل، دو سیمی، اک فائنل تے اک بچیاں دا جیہڑا بہت تگڑا شو میچ کروایا جائے گا، جیہدا انشاءاللہ فائنل توں وی، وڈے میچ توں وی زیادہ سرور آؤنا ہے، کیونکہ سپاں والا وی پج گیا تے بلٹ وی آ گیا بائی۔ وسیم دے شاگرد عین کہندے ودھیا پرفارم کرن گے۔ سو بینتی ہے پہلے میچ دیاں دوواں ٹیماں نوں تیاری کھچ کے آ رہے جی۔ اور چوہدری اشرف گجر صاحب، چوہدری مصطفیٰ گجر صاحب سپرے سینٹر اڈا واگی، چوہدری ارشد گجر صاحب، چوہدری احتشام گجر صاحب، ایہناں سارے بھراواں دا دلوں ستکار کردے آں، جنہاں بھراواں نے اس کبڈی کپ نوں آرگنائز کیتا اور جنہاں وی بھراواں نے سودے گجر دے نال ایہہ رلت پائی آ، سانجھ پائی آ، وڈا سہیوگ دتا ہے۔ ودیشاں چ بیٹھے ساڈے بھرا چوہدری شعیب جٹ صاحب آف سعودیہ، چوہدری مرتضیٰ گجر صاحب، چوہدری شاہد صاحب آف سعودیہ، جناب چوہدری ارشد گجر صاحب آف سعودیہ، اور جناب اسیں مس کر رہے ہاں حاجی عمران انصاری صاحب، 718، جناب ٹیم کوچ، اوہناں دا وی بہت بہت زیادہ دھن واد ہے۔ اور سودا گجر وی بہت زیادہ کل توں مینوں کہہ رہیا بئی ساڈے بھرا دی بڑی گھاٹ جیہڑی سانوں محسوس ہو رہی ہے، کیونکہ بڑا ودھیا انسان سی۔ جو وی کوئی مشورہ کرنا ہووے تاں حاجی حاضر، اور کوئی وی کم ہووے پہلے نمبر تے نال کھڑن والا ساڈا بھرا حاجی عمران انصاری صاحب، جناب 718 والے، حال مقیم سعودیہ، اور چوہدری افضال گجر صاحب، ریسکیو 1122، مہر یاسین سعود صاحب، چوہدری سبحانی گجر نمبردار جی، شان گجر صاحب آف سعودیہ، چوہدری خلیل گجر صاحب، جناب عدنان انصاری 718، جناب مہر بشیر قریشی صاحب، رضوان گجر صاحب، ڈاکٹر آفتاب ارائیں جی، چوہدری توحید گجر صاحب، رانا کاشف، ٹیسٹی پوائنٹ، علی گجر نمبردار تے چوہدری شاہد ارائیں۔ لؤ جی، اودھرلے پاسے 718، 718 کبڈی کلب صابر وسلی، حاجی عمران انصاری صاحب، عدنان انصاری، قمر بھٹی ہوناں دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بن گئی ہے۔ بشیر قریشی عین کہندے بڑا ودھیا ریڈاں پاؤندا ساڈا بھرا، اوہ وی ایس سمیں گراؤنڈ دے وچ آ گیا ہے۔ کیا بات ہے سودیا، دیکھ لا تاڑیاں۔ مینوں لگدا کوئی بندہ ہونا جیہنے نہ تاڑیاں ماریاں ہون، جیہڑا تیرے بارے نہ جاندا ہووے، بچیاں توں لے کے وڈیاں تک۔ آؤ، جس کھڈاری واسطے، جس ویر واسطے تاڑیاں وجدیاں نیں، اوہ کون آ؟ اوہ کہندے 722 والا سودا گجر آ میرے ویرو۔ دنیا عین کہندے مناں موہیں پیار کردی آ اس ببر شیر ویر نوں۔ اور استاد نیاز برمال نے ایہنوں جیہڑا لقب دتا منے بائی دا، سودا گجر، اور نال نال ایس سمیں شانی گجر، احمد گجر اور شانی جٹ ورگے ببر شیر ایس سمیں گراؤنڈ دے وچ اپنے جسے نوں وارم اپ کر رہے آ۔ رضوان وی ساڈا بھرا آ گیا ایس سمیں وچ میدان دے، اور حمزہ ٹل، حمزہ ٹل بڑا ودھیا جاپھی بنوں گا آؤن والیاں سمیاں دا۔ مالک مہر بھریا ہتھ رکھے اس کھڈاری دے اپر۔ سو ورودھی ٹیم نوں بینتی آ بھاجی، رانا صاحب، ٹیم بلاؤ جی۔ شانی، کی حال آ؟ اوہ منڈے دا ناں کی اے؟ ٹھیک ٹھاک۔ تسیں سناؤ؟ اوہ منڈا کی اوہدا ناں؟ ایہدا ناں اے تجمل۔ تجمل۔ ہاں۔ موچی۔ ایہہ ہیگا دوجا۔ اوہ ناں ہی بھل گیا یار، وسلی آ۔ بھائی وسیم، اوہ سٹیج تے ذرا جائو ماڑا جیہا۔ استاد نیاز جی، تسیں وی پہنچو۔ استاد جی، ایدھر ذرا سٹیج والے پاسے رابطہ کریو۔ گرمی بڑی آ، تہاڈے واسطے بیوٹیفل سکن جی۔ لؤ جی، اودھرلے پاسے ٹیم ٹیم آ گئی وچ میدان دے۔ قادر بخش کبڈی کلب آ گئی ایس ویلے وچ میدان دے، سب توں اگے آ گیا ایس ویلے شان گجر، شہباز سپاں والا۔ اور نال نال آ گیا ایس ویلے صدام خان، اور نال نال آ گیا ایس ویلے طارق ڈوگر، اوہدے پچھے آ گیا ایس ویلے فوجی علی وارث، بلال ڈوگر تے مہری چدھڑ۔ استاد عرفان ڈوگر صاحب دا سارا سیٹ آ گیا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ ہن میری بینتی ہے بائی جی، مارو وسل، آپاں کریے شروعات۔ آہ کرسی دیو یار۔ پتا نئیں بیس زیادہ وا یا کی، بھاری بہت آ رہی آواز۔ اگے وی ایہی سپیکر ساری دیہاڑی چلدا رہیا۔ میں کہیا سارا دن کل والا میچ تے سپیکر تے چلدا رہیا۔ دنے میں موبائل دی گل کر رہیا واں۔ ساری رات اسیں ویکھدے رہے کل والا میچ۔ ہور میچ چیک کر لو بھائی، ایتھے تسیں کریو۔ لیٹ۔ چلو۔ ہیلو۔ منا بھائی، کداں، اوکے ہو؟ جی۔ چوہدری شریف گجر صاحب، ساڈے نال خصوصی تعاون دا جناب بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ اور رمضان خان 718 والا ساڈا بھرا، اوہ وی پہنچ گیا جی گھاٹ تے، رڑکو وی 722 دی ٹیم نوں، کیونکہ مین جاپھی سیگا۔ اور کل ہی معافی وی چاہندے آں تیرے کول رمضان، انسیڈنٹلی میرے کول بولیا وی نئیں گیا تے میرا دھیان ہی نئیں گیا۔ مالک، ساریاں بھراواں نوں بینتی ہے جی، آہ ساڈا ویر آ رمضان خان، بڑا ٹاپ the جاپھی آ 722 دی ٹیم دا۔ ایہدے واسطے وی تسیں ضرور پرے کرنی اے۔ اور کل ایسے ای گراؤنڈ دے وچ میرے یار کامران کامی سپاں دا بڑا ٹاپر جاپھی اے ساڈی پیر محل دی کبڈی دا، اوہ بھرا دے وی کل انجری آئی اے، مالک ایہہ تندرستی بخشے، جلدی فٹ کر کے ساڈے ایہناں گراؤنڈاں دا شنگار بناوے۔ ڈاکٹر رمضان صاحب 721 والے برائے مہربانی سٹیج والے پاسے آؤن گے جی۔ ڈاکٹر رمضان صاحب 721 والے۔ چلو جی، لا دیو سیٹ، کریے شروعات۔ بھائی اٹھو ایتھوں یار، پچھے نوں۔ ہاں وی کسے توں کوئی اعتراض آ تے پہلے کر لیو، میں کل وی اعلان کیتا سی۔ اگر کوئی وی کسے تے کوئی آبجیکشن ہے تے اوہ کلیئر کر لیو، بعد وچ کوئی بندہ وی رولا رپا نہ پاوے تے سانوں آہ اعتراض ہو سکدا ہے۔ اور ریڈر وی اپنا تسیں نمبر جاندا جاندے ہو یار، کیوں لک دیندے ہو؟ تاں اوہ پہلی کبڈی پاؤن دے لئی ایس سمیں نوجوان دھاوی کہندے صدام خان کھیڈیا منڈے نے 12 لے، ایہہ توں تیسرے دن۔ آؤ کہندے رضوان جانی ڈوگر دے پنڈ، چوہدری ارسلان گل ہوناں دے پنڈ، ناصر ملہی دے پنڈ بڑا تگڑا پردرشن کیتا۔ آؤ مقصود سوتا گجر، ڈبل ٹچ ہویا جی۔ آ بھا جی ایدھر بھولا جی، ساڈا ویر رمضان بھولا، اوہ وی چیچے طور تے پہنچیا جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ لو ایدھرلے پاسے 718 حاجی عمران انصاری صاحب، اوہناں دی ٹیم دا کھڈاری ایس سمیں کبڈی پا رہیا میرے مترو بشیر قریشی۔ اگوں لگا ایس سمیں کہندے اور رفیق آرمی والا تے پوائنٹ ایس سمیں کہندے 718 صابر وصری دی ٹیم دے حصے جا جڑیا میرے ویرو۔ لولی کبڈی پاؤن دے لئی آ گیا کہندے اٹھ چک دی دھرتی آ، پکے طور تے استاد عرفان ڈوگر دی ٹیم ولوں۔ آہ منڈا کھیڈدا میرے ویرو عمیر مہری ڈوگر، چار جاپھیاں وچوں لگا ایس سمیں کہندے عبدالرزاق جھاکا جٹ۔ ملک نعمان صاحب، آہ منڈا تہاڈے پنڈ دا، 678/19 پنڈ کھرے کھرے ریڈراں دے۔ آہ چلان کرن والا جاپھی آ میرے ویرو، ایہدی سپاں دے نال وی بڑی اوہ یاری رہی ہے میرے ویرو۔ ایس سمیں کہندے رزاق جھاکا جٹ لا تگڑا جپھا بلے بلے کروا گیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی منڈا کہندے وصلی پروار دا، شبار وصلی ساڈا بڑا پیارا ویر آ، اوہدی برادری دا ایس سمیں منڈا کہندے آہ تجمل وصلی پلسیا ایس سمیں ریڈ پا رہیا۔ چار مل تیار بر تیار نیں، دیکھاں گے کیہڑا منڈا لگو گا۔ لو شان گجر۔ استاد میں ویکھ ویکھ کے آویں، کوئی ویکھے نہ۔ لو اگلی کبڈی پاؤن دے لئی، جاگ کے سونا۔ اگلی کبڈی پاؤن دے لئی آ گیا ایس سمیں کہندے صدام خان، چار جاپھی آ۔ آہ سوتا گجر ایس سمیں کہندے آؤندے پٹھی پاؤن دی کیتی ٹرائی، پر منڈا خاناں دا ایس سمیں کہندے نچدا ٹپدا پوائنٹ the وادھا کر گیا میرے ویرو۔ اگلی کبڈی پاؤن دے لئی آ گیا بشیر قریشی، موٹے بنائے ہوئے آہ پنیاں پٹ نیں، چار جاپھی ایس سمیں، اک واری تے رفیق آرمی والا، نال چھپاں والا، نال شان گجر لگا، پر پوائنٹ اوہ ایس سمیں کہندے بشیر قریشی اپنی ٹیم دے حصے جوڑدا آیا۔ اگلی کبڈی کیہنے پاؤنی اے؟ واری تے کہندے بلال اوہ ڈوگر دی آؤنی اے۔ اوہ منڈا ڈوگراں دا ایس سمیں کہندے کبڈی پاؤن دے لئی ودھ آیا کھیڈ میدان وچ۔ سپورٹس نواں لاہور دے اوہ کہندے کیمرے فوکس اے، وڈے بھراواں دا دھنواد کردے آں جنہاں نے اپنا خصوصی ٹائم ساڈے اج دے میلے دے لئی کڈھیا۔ اج رات نوں انشاءاللہ 746 دی دھرتی تے وی وڈا کھیڈ میلہ آل اوپن دا کروایا جانا اے۔ عین کہندے پاکستان دی کبڈی دی کریم 746 دی دھرتی تے بھڑنی آ۔ بھائی کاشف رضا بب، مبشر حسن سرگانا، پیر افضل چشتی جی۔ ایہناں بھراواں ولوں سدے پتر لائے جا رہے آ۔ سارے ویر ضرور ہم ہما کے پجیو تاں میلے دیاں رونقاں چ وادھا کریو۔ ایدھرلے پاسے دیکھاں گے کی بندا، کی جڑدا، اوہ کی رہندا۔ کہندے ریڈر جاپھی نہ پیا کھہندا، اوہ جو ریڈر جاپھی نہ پیا کھہندا۔ ایس ویلے کہندے رفیق آرمی والا اک ہور تگڑے انک دا وادھا کر گیا میرے ویرو۔ لؤ ریڈ پاؤن دے لئی مہری چدھڑ آ گیا کہ منڈا سوہنا نی کوڈیاں پاوے تے ٹپ ٹپ او چووے مڑکا۔ منڈا سوہنا نی کوڈیاں پاوے تے ٹپ ٹپ او چووے مڑکا۔ رزاق جٹ فیر ٹرائی کردا، پر اوہ منڈا ویکھو ایس سمیں کہندے چھالاں ماردا آیا، پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی بشیر قریشی، صابر وصلی دی، عدنان انصاری، حاجی عمران انصاری صاحب سعودی والے، اوہناں دی ٹیم دا ایس سمیں کہندے مین ریڈر پا کبڈی اپنی ٹیم دے حصے اک تگڑا نمبر جوڑدا آ۔ لے بئی بشیر قریشی دیاں ریڈاں ودھیا لگ رہیاں، اک واری تاڑیاں مار دیو یار۔ کیا بات اے، 722 والے عین کہندے کبڈی نوں پیار کردے آ، تاڑیاں دے نال عین کہندے میدان گونجدا جدوں وی کہندے کہی دا۔ بلے بلے ہو رہی اے ایس سمیں گراؤنڈ دے وچ۔ سودا گجر، سودا گجر، توحید گجر، سعید گجر دا ایہہ بائی ایس سمیں کہندے آؤ لاتا ایس سمیں روپڑیا تالا تے تالا لا کے کہندے چابی کھوہ دے وچ سٹ دتی اے میرے ویرو۔ اور اک ہتھ وی چھڈیا۔ تاڑیاں مار دیو منے بھائی واسطے۔ واہ منا بھائی۔ سودا گجر ایس سمیں کہندے توحید گجر دا ویر، لا تگڑا جپھا بلے بلے کروا گیا۔ اودھر ساڈے ویر عدنان انصاری صاحب 718 والے، اوہ وی چیچے طور تے پہنچ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ پیندی ہوئی ریڈ تے جانی، جانی، جانی تے سپاں والا۔ آہ سواد کبڈی دا، اوہ سپ بنا تے، اوہ سپاں والے نے ایکشن کرا تے، اوہ نظارہ لیاتا کھیڈ کبڈی دا۔ استاد عرفان ڈوگر دے شیر نے ایس سمیں بہرا بہرا کروائی اے۔ بھائی عدنان انصاری صاحب، اوہناں نوں وی جناب ایتھے پجن تے ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ لؤ فیر ٹچ ڈبل، ہن تک مینوں لگدا دو توں تن ٹچ ہو گئے آ، ہلے پہلا ہاف سماپت نہیں ہویا۔ جا کے مار کن چ فوک سودیا، سمجھا لا منڈیاں نوں، کم کرڑا کرنا پینا۔ جی چوہدری طاہر محمود صاحب آ، TTC Lahore ان کرافٹ ٹیکنالوجی والے، اوہ وی ایس سمیں ساڈے نال لائیو جڑے ہوئے آ۔ لؤ شان گجر، ساڈا چلدا اے دھکا اسیں تاں کردے، دھکا مار کے ریڈر نوں باہرلے پاسے کیتا اور پوائنٹ ایس سمیں قادر بخش کبڈی کلب دے کھاتے۔ آ گیا ریڈ تے صدام خان۔ سوہنا بنایا ہویا سریر اے، منڈا محنتاں کردا رہیا، ایہہ وی فیوچر they وچ عین کہندے سٹار بنوگا، پر محنتاں تے لگاتار محنت بہت زیادہ چوہدری طاہر محمود صاحب معنی رکھدی اے، کیونکہ ہفتہ، 10 دن، 15، 20 دن، مہینہ کی محنت آ ہر بندہ کر لیندا، پر کہندے لگاتار محنت اوکھی ہوندی اے۔ تے جیہڑا وی کہندے اس مشن دے وچ عین کہندے پار چڑھ جاندا، اوہدا کہندے ضرور کینیڈا دیاں گراؤنڈاں وچ اوہ ناں گونجدا میرے ویرو۔ اوہ جانی اندرا، جانی اندرا تے فوجی، فوجی تے جانی اندرا، پر اوہ دیکھو پوائنٹ ایس ویلے جانی اندرا اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ اگلی کبڈی پاؤن دے لئی مہری چدھڑ آ گیا میرے ویرو۔ چار جاپھی ایس سمیں، اک کنی دے اپر سوتا، نال کہندے ایس سمیں شانی اے، نال جھاکا جٹ۔ دیکھاں گے کیہڑا منڈا ایس سمیں بہرا بہرا کرواوے گا، کیہڑا منڈا ایس سمیں بلے بلے کراؤندا۔ لؤ عبدالرزاق جھاکا، اوہ ہو تیرے صدقے، تاڑیاں مار دے یار منڈے واسطے اک واری۔ لاہ کے ماریا جیویں 2025 دا کیلنڈر لاہ کے ماری دا، وی سوہنیا اج کل 2026 چلدا، وی اج کل 2026 چلدا میرے ویرو۔ سامنے پیندی ہوئی ریڈ دے اپر دیکھاں گے ہن کداں دا اوہ کمال ہوندا، کداں دا کمال ہوندا۔ لؤ پوائنٹ فیر جاپھیاں دا، نمبر فیر شان تیرا۔ نمبر شان گجر دا۔ اج تے شان اوتھے دے لیا کے عین کہندے جاپھی ریڈر باہرلے پاسے کری جاندے آ۔ کمال دا میچ چلدا۔ اک پاسے قادر بخش اے اور دوجے پاسے میرے ویرو چوہدری اسد چدھڑ صاحب، 716 دی دھرتی توں مہری چدھڑ دے چاچو جان پہنچے آ جی، دلوں ستکار کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ آ پیندی ریڈ تے جھاکا جٹ تے۔ بلال ڈوگر، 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 ڈوگر۔ بلال ڈوگر تے عبدالرزاق جاکا جٹ۔ او لے گیا ڈوگر کھچ کے، او لے گیا ڈوگر کھچ کے، او لے گیا ڈوگر کھچ کے۔ واہ او ڈوگرا، پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن دے لئی جانی اندرا، انگلاں تے رمال گھماؤندا۔ او دلبر جانی، دلبر جانی، چوٹی دیاں ریڈاں پاؤندا۔ او دلبر جانی، دلبر جانی، نیتی میلے بناؤندا۔ ایہہ جانی، جانی، جانی۔ ایہہ کہندے جانی اندرا ایس سمیں پوائنٹ the وادھا کر گیا۔ اودھر کہندے چودھری طاہر محمود صاحب آ TTC Lahore, اوہ وی ایس سمیں لائیو جڑے ہوئے آ کہ جو کسے دا عاشق ہوندا، اوسے دی گل کردا، سو سو مکر بہانے پا کے اوہدے ای مرنے مردا، سو سو مکر بہانے پا کے اوہدے ای مرنے مردا۔ سودے نے پٹھی پائی آ، پر پوائنٹ ایس سمیں صدام خان اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ نیکسٹ میچ دیاں ٹیماں آ جاؤ۔ ایدھرلے پاسے شان، شان گجر، انک دھاوی دا، انک ایس سمیں ویری گڈ ججمنٹ، تاڑیاں مار دیو جی۔ پوائنٹ فیر شان گجر دے کھاتے۔ شان گجر تن توں چار جپھے لا گیا میرے ویریو۔ عین کہندے گوڑھیاں رشتے داریاں نیں ایس پنڈ دے وچ شان گجر دیاں۔ عین کہندے ماحول بنائی جاندا ساڈا بھرا۔ پیندی ریڈ تے میری چدر نے۔ سودیا، نام کی اے جاپھی دا، دسیں یار۔ جی او ظفر وصلی، ظفر وصلی تے میری چدر، میری چدر تے ظفر وصلی۔ بھریا ہویا سمیں کہندے گلامہ، بھریا ہویا علاقہ۔ عین کہندے 722 دی دھرتی تے او چوٹی دا میلہ چلدا۔ جاپھی کہندے ریڈراں نوں ٹھلدا۔ اودھر چودھری اشرف گجر صاحب ساڈے ویر نیں، اچیچے طور تے پہنچے ہوئے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے جناب چودھری ارشد گجر صاحب اور چودھری طاہر محمود صاحب آ TTC Lahore, inner craft technology والے اور سپورٹس نواں لاہور دی ساری ٹیم دا بہت بہت زیادہ دھن واد۔ چودھری احمد گجر صاحب، مہر عثمان اشرف جی اور ساڈا ویر بھائی عمران مانا اور دائم الحضوری قصوری ساؤنڈ سسٹم دا وی اچیچے طور تے اسیں دھن واد کردے ہاں جی۔ کتھے تہاڈی؟ کر رہی تیاری؟ ہیلو رانا، ٹیم تیار ہون ڈئی تہاڈی؟ کتھے؟ ایتھے تے بندہ ای کوئی نہیں، پرے تے مکی اے۔ اچھا، آ جان۔ ایدھرلے پاسے آ جاؤ یار، رانے یاسر دے جنے وی شندے آ، برائے مہربانی ایدھرلے پاسے آ جاؤ۔ رانے یاسر بھائی دی ٹیم دے سارے کھڈاری ایدھر سٹیج والے پاسے آ کے اپنی کٹ کرو، تاں ورودھی ٹیم فائنل کھیڈیا جانا نا۔ ٹھیک آ۔ 720 نا، 720 تے 722 دوویں ٹیماں بھرا بن کے دیری نہ لایو، کیونکہ سماں تھوڑا تے چار میچ ٹوٹل اے۔ ہجے پہلا میچ جیہڑا چلدا اے، میری ریفریاں نوں وی بینتی آ، ٹائم the دھیان رکھنا اے۔ آپاں میچ اونے اونے کراؤنے جیہڑے سکون دے نال سماپتی ہو سکے، کیونکہ لائٹاں دا اپنے کول کوئی پربند نہیں۔ عبدالرزاق جاکا جٹ تے صدام خان، بھجا کے بھر لیا لک۔ کتے گلاں ہوئیاں ایسے دا دیاں، آصف جوانی دیاں، اوہ وی کہندے ریڈراں نوں آپ راہ دے کے لک پھڑ لیندا سی۔ تے یا اج کل کہندے اسرار شارے دے وی اوہ دا پرسدھ ای۔ ایدھر بشیر قریشی ڈھول والیا، بچ کے دیکھیں، مدھیا نہ جاویں ویریا، دیکھیں مدھیا نہ جاویں۔ ایدھر بجدے دھکے، پر پوائنٹ ایس سمیں کہندے 718 کبڈی کلب دے کھاتے بشیر قریشی ایس سمیں جوڑدا ہویا میرے ویریو۔ لولی کبڈی پاؤن دے لئی بلال، بلال ڈوگر آ گیا میرے ویریو، کھلار دتیاں باہاں، چار جاپھی تیار ہو۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاردا جیویں پنکھ کھلارے موراں نے۔ بلال ڈوگر ایس سمیں ٹک ٹاکر پوائنٹ the وادھا کر گیا میرے ویرو۔ نمبر ایس سمیں دھاوی دے کھاتے آ، یو کے دے اکاؤنٹ، کتے سپین دیاں عین کتے اکاؤنٹاں دیاں۔ آہ گلاں باتاں ہوندیاں نیں۔ ایدھرلے پاسے جانی اندرا، چودھری ذیشان اعظم صاحب، چودھری ذیشان شانی رندھاوا صاحب، اوہناں ولوں کہندے آہ منڈے نوں آؤن والے کسے وی کبڈی کپ تے آہ کہندے CD 70 motor cycle دتی جانی آ۔ دتی کیوں جانی؟ ایہہ منڈا کہندے انٹر ڈسٹرکٹ ٹوبے چیمپئن شپ the best رہیا میرے ویرو۔ جانی واسطے وی اک واری یار تاڑیاں مار دیو زوردار۔ ہر بائی عدنان انصاری ہونی وی بہت زیادہ پیار کردے آ میرے ویرو ایس کھڈاری نوں۔ لو میری چدر تے وسلی، ظفر، ظفر وسلی، ظفر وسلی، صابر وسلی ہوناں دا ایس سمیں شیر جپھے لاؤندا گھیر گھیر، جپھے لاؤندا ویر ویر۔ عین کہندے اوسے منڈے نوں اوہی داء مار کے بالکل ڈھایا اور تگڑا جپھا لایا میرے ویرو۔ پوائنٹ ایہہ وی ایس سمیں یاف لین دے کھاتے جڑدا آیا۔ اگلیاں ٹیماں آ جاؤ بھا جی۔ 720 والے کدھر تیاری کر رہے؟ ہاں ٹوکا بھائی، منٹ مارو یار، ٹائم اپنے کول تھوڑا۔ یاسر دی ٹیم دے سارے کھڈاری آئے نئیں؟ مینوں تاں اکلا ای یاسر۔ ٹھیک اے، ٹھیک اے۔ پوائنٹ دسیو ویراں جی، پوائنٹ چودھری ارشد گجر صاحب برابر۔ لو جی نمبر برابر، تاڑیاں اک واری زوردار۔ پوائنٹ برابر نیں۔ بلے بلے ہو رہی اے دنیا، کہندے آنند لے رہی اے، چس لے رہی اے۔ او سواد آ رہیا میرے ویرو کھیڈ کبڈی کپ دا۔ 722 دی دھرتی، او سالانہ میلہ ہوندا اے۔ سودے گجر بھرا دا وڈا اپرالا، NRI ویراں دے نال مل کے اپنے یاراں متراں دے پنڈ دے سہیوگ دے نال ہر سال کہندے او تگڑا میلہ کرواؤندا۔ عبدالرزاق جھاکا جٹ، ہلے دی ٹریننگ نئیں ہیگی، نئیں تے کہندے ہوا وی ایتھوں او پچھ کے لنگھدی رہی اے، پر کہندے گراؤنڈ ٹریننگ بڑی مہارت رکھدی اے۔ عین کہندے گراؤنڈ ٹریننگ ایہہ بڑی ضروری اے۔ ایہدے کوئی وی جڈا مرضی تگڑا ریفری ہووے، اوہدی ٹریننگ نہ ہووے تے گراؤنڈ اوہدا ساتھ نئیں دیندا، ایہہ وی کہندے وڈی گل اے۔ ایدھر جانی اندرا، لو رفیق، نئیں ایدھرلے پاسے کہندے علی وارث، علی وارث، علی وارث تے جانی اندرا، کدے سجے، کدے کھبے، کدے لیفٹ، او کدے رائٹ۔ پوائنٹ ایس سمیں جانی اندرا سودے گجر دی ٹیم دے کھاتے جوڑدا ہویا میرے ویرو۔ ساڈے ویر تجمل گجر صاحب 722 والے، اوہناں ولوں وڈے مان ستکار آیا، محبتاں دا شکریہ۔ آ ظفر وسلی، آ کتھوں سد کے لیاندا 18 والیو، آ کتھوں سد کے لیاندا؟ او منڈا بہرا بہرا کروا رہیا میرے ویرو، تگڑے جپھے لا رہیا۔ تیجا ٹچ تے تیجا جپھا آؤ لاؤن دی کوشش جاری اے۔ پٹھی پے گئی، بغیر ساجاں توں منڈے نے عین ٹانگا جوڑ دتا اے۔ نمبر، نمبر، نمبر اور ریڈر دے حصے اے۔ تھوڑا جیہا زور لا لیندا، تھوڑی جیہی ٹیکنیک ہور لگ جاندی تے عین کہندے نمبر شان تیرا ہونا سی، پر کوئی گل نئیں، سماں جیہدا ساتھ دیوے اوہ نمبر اوہدا ای ہوندا، سماں جیہدا ساتھ دیوے نمبر اوہدا ای ہوندا۔ او پیندی ہوئی ریڈ، بلال ڈوگر تے اک کنی تے سودا۔ کیا بات اے! ظفر وسلی تے بلال، بلال تے ظفر وسلی، بلے بلے۔ آ ویکھ یارا، او تھاپیاں وجدیاں نیں کہ پٹاں اتے مارن تھاپی۔ اک پاسے نیں کھڑے کبڈر، او دوجے پاسے جاپھی، پیندے نیں مل وچ گراؤنڈاں، او خوراکاں کھادیاں نیں، کوڈی کوڈی کردے پھردے، او پت پنجابیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ لو شان گجر تے جانی اندرے دے وچکار او کہندے مقابلہ سخت آ، پر جانی اندرا پوائنٹ the وادھا کر گیا میرے ویرو۔ اگلی کبڈی پاؤن دے لئی صدام خان کہ کھیڈ کبڈی چشتی دی، بھڑنا کم جھوٹے دا، جیتاری دی کشتی، پکا سادھ لنگوٹے دا۔ ایہہ تندرستی دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ توں میلن بن کے ویکھ میلنے، او میلہ یاراں دا۔ توں میلن بن کے ویکھ میلنے، او میلہ یاراں دا۔ پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے آ۔ اگلی کبڈی پاؤن دے لئی سوٹا، آؤ سوبے گجر دا شاگرد احمد گجر ودھ چکیا میرے ویرو۔ چل وی شان، لگا فوجی علی وارث، علی وارث کدے گٹ پھڑدا، کدے گٹا چکدا۔ بھر لئیاں بغلاں پیار نال منڈیا، پیار نال سوہنیا، نکا بھرا اے تیرا، پیار نال، پیار نال، پیار نال۔ اوہ کہندے کردا پیا سمیں اکٹھا، آڑھتیاں دے سرہانے وانگوں لگیا پیا زور اے۔ عین کہندے 722 پنڈ دے وچ رونقاں بہاراں کھیڈ کبڈی دیاں ایس سمیں کہندے اوہ لگیاں ہوئیاں نیں۔ تمام NRI ویراں دا بہت بہت زیادہ دھن واد۔ حاجی عمران انصاری صاحب ساڈے نال لائیو جڑے ہوئے آ، چوہدری شعیب جٹ صاحب سعودیہ، چوہدری مرتضیٰ گجر صاحب، چوہدری ارشد گجر جی، بھائی شاہ صاحب سعودیہ اور عدنان انصاری۔ ایدھرلے پاسے اور دھن واد کردے جناب چوہدری افضال گجر صاحب، ریسکیو 1122، جناب مہر یاسین سہو صاحب، شان گجر سعودیہ، چوہدری خلیل گجر صاحب، جناب بشیر قریشی، رضوان گجر اور اوہناں دے نال جناب ڈاکٹر آفتاب ارائیں صاحب، رانا کاشف صاحب ٹیسٹی پوائنٹ والے، چوہدری سبحانی گجر نمبردار جی اور علی گجر نمبردار، چوہدری شاہد ارائیں صاحب، ایہناں سارے متراں دا بہت بہت دھن واد اور ساڈے آرگنائزراں دا وی شکریہ ادا کردے آں۔ چوہدری اشرف گجر صاحب، مقصود سودا گجر، چوہدری غلام مصطفیٰ گجر صاحب، سپرے سینٹر دا باغی اور جناب چوہدری اشرف گجر صاحب، چوہدری احتشام شامی گجر۔ آیا نہیں ہلے؟ کیوں بھائی ارشد شامی نہیں آیا؟ جانی ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا۔ سیکنڈ ہاف دی کھیڈ ایس سمیں کہندے چل رہی اے میرے بھائیو۔ اک بنے کہندے 718 سوتے گجر دی ٹیم اے، اک بنے آؤ کہندے ایس سمیں قادر بخش کبڈی کلب استاد عرفان ڈوگر جی، اوہناں دی ٹیم اے۔ لو اودھرلے پاسے سودا، سودا گجر، منا بائی، منا بائی، پر پوائنٹ آؤ صدام خان اپنی ٹیم دے حصے جوڑدا آیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی آ گیا ایس سمیں کہندے میدان دے وچ بشیر قریشی کہ لے او رنکو اج توں ٹٹ گئی، جیونا سکھ لیا کلیاں نے، ساری رات روایا وے، او تیرے دتے چھلیاں نے، رکھیں سانبھ کے پیار میرا نا بھنڈ دیں ہان دیا، میرے دتے چھلے، او غیراں نوں نہ ونڈ دیں ہان دیا۔ واہ چوبرا ایس سمیں کہندے رفیق آرمی والا، لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی بلال ڈوگر اگے ول نوں ودھدا آیا میرے ویرو۔ عبدالرزاق جاکے جٹ دے نال مقابلہ، گھمبیریاں گھماتیاں۔ ہائے او میرے ربا، ایدھر ساڈی وی سن لو، اسیں نلکے لاؤن آئے آں نمبرداریاں دا۔ ہاں، کلی ٹکریں تے حال سناواں، ساڈے اتے کی گزری۔ اوہ باہر چلا۔ ہیلو، بس کرو ہن۔ ایہہ جوسی بوائے اے، not like a Pepsi, Coca Cola. لو جی، دوواں نمبراں توں چلدے ہوئے میچ وچوں ٹیم جیہڑی جیتو رہی اے، مبارکاں نیں سودے گجر بھرا نوں، حاجی عمران انصاری صاحب اور عدنان انصاری جی، صابر وصلی صاحب، اوہناں دے سارے بھراواں نوں، 718 والیاں نوں مبارکاں نیں۔ چلدے ہوئے میچ وچوں دو نمبراں توں جیہڑی ٹیم ایس سمیں جیتو رہی اے۔ اوہنے کہیا اعلان کرا بئی ٹیم جتی اے، 1 کلو امب میری طرفوں۔ آ ایدھر زوم کریں یار۔ لو جی، 718 دی ٹیم۔ پہلے مانیا میرے نال وعدہ کر، ایہہ کلپ میں چاڑھنا، توں نہیں چاڑھیں گا۔ اوکے ہو گیا؟ تے ہور جو کوئی کم پا جائے تے علیحدہ کر لا۔ 718 دی ٹیم جتی اے تے بھائی عدنان جی، اوہناں ولوں کہندے ساری ٹیم نوں 1 کلو امب دتے جان گے۔ آہ وی کبڈی دے وچ پہلی وار ہویا ہونا۔ اج کل کتے گلاں ہوندیاں پیریاں دیاں، تے کہندے 718 دی ٹیم جتی اے تے عدنان بھرا ولوں عین کہندے 1 کلو امب دتے جان گے۔ اوہ پیٹی لے کے تے دے، تے تینوں گٹک وی نہیں آؤنی۔ ہاں۔ ٹیماں دا اعلان کر دے، ٹیماں دا اعلان کر دے۔ لؤ جی، اودھرلے پاسے 722 رانا یاسر کبڈی کلب، ایس سمیں ٹیم بندی کھیڈ میدان دا ہار تے شنگار رانا ارشاد ٹھیکیدار صاحب، اوہناں دی ٹیم آ گئی ایس سمیں وچ میدان دے۔ رانا یاسر 22 والا ساڈے اس پنڈ دا نہیں بلکہ اس پورے ضلعے ٹوبے دا ٹاپر جاپھی آ میرے ویرو۔ وڈے وڈے عین کہندے سٹار ریڈر ایہہ نوجوان نے ڈھائے ہوئے آ اور وکھرے ریکارڈ ماں کھیڈ کبڈی دے میچاں وچ اوہ بنائے ہوئے آ۔ نال کہندے شفقت ٹورنیڈو اور اوہ ساری ٹیم نوں رانا معظم شکیل وی آ گیا۔ اور دوئے پاسے رانا نوید صاحب پنجاب پولیس والے، بھائی ریاض گجر صاحب، اوہناں دی ٹیم، بابا نظام دین گجر کبڈی کلب، اوہ وی ٹیم آ گئی جی۔ آہ سارے بندے کون آ؟ بئی ناراض نہ ہویو پلیز، گراؤنڈ دا ماحول فیر نا اک نوں ویکھ کے دوسرا، دوسرے نوں ویکھ کے تیجا۔ کھیڈ لیا تسیں؟ اچھا یار، اک ہور بینتی کرنی سی۔ چلو پتر، تسیں سارے باہر چلو یار، سارے بھرا بن کے باہر ہو جاؤ یار۔ ٹھیک آ، کیہڑا چلے آ تسیں؟ اوکے ہو گیا۔ 720 دی ٹیم آ گئی۔ حمزہ ٹال، دو وی گرم چل کے آویں، کدھر چلا گیا؟ سودا، توں وی ادھر دو قدم چل کے آئیں۔ سودا گجر کتھے آ؟ سودا تے حمزہ ٹال دو کو قدم چل کے میرے کول آؤن گے۔ حمزہ ادھر آ شیرا۔ سودا کتھے آ؟ بھائی شبار محمد بلوچ صاحب اوہناں ولوں اور ساڈے ویر شاہد گجر صاحب سعودیہ، چوہدری شاہد گجر صاحب سعودیہ، اوہناں ولوں وی وڈے مان آیا، محبتاں دا بہت بہت دھنواد ہے۔ ساڈا ویر بلا گجر جی، اوہ وی چیچے طور تے پہنچے آ۔ ست بسم اللہ جی آیاں نوں چوہدری شاہد صاحب۔ او یار دفع مارو، کی آ؟ سمجھیا کرو نا فیر، کی حال آ بھائی؟ لؤ جی، ادھر سارے بھراواں نے ادھرلے پاسے دھیان دینا۔ ساڈا ویر اے سودا گجر، اوہدا شاگرد آ منڈا حمزہ، ٹالے نوں پیار دے نال آکھدے آ، اونج دا نام آ حمزہ، ایہنوں ٹال آکھدے آ۔ بڑے ماڑے پریوار دا نوجوان اے، غریب پریوار دا، لیکن ایہدے پنڈے دے وچ کبڈی اے۔ قد کاٹھ وی منڈے دا بڑا سوہنا اے، پر محنت دی تے خوراک دی ضرورت آ۔ میری سارے پنڈ والیاں نوں بینتی آ وی جیہڑے سہندے سردے آ، اوہ ضرور، کلی ایہدے نہیں، کوئی وی پنڈ ہووے، باقی پنڈاں دے وی آئے آ، سارے بھرا، جیہڑا منڈا قد بت دا سوہنا ہووے، کھیڈ سکدا ہووے، جیہدے چ تہانوں کبڈی نظر آؤندی ہووے، ضرور کوئی نہ کوئی سیوا دیا کرو۔ کوئی بندہ کوئی مہینے دے وچ، 2 مہینیاں دے وچ کلو گھیو لے تا دیسی، کتے ددھ کسے دے پائیا ہی بھاویں جمے لا تا وی بھراوا دکان توں جا کے توں پائیا ددھ لے لیا کرنا میرے کھاتے چوں، میں جاݨاں تے اوہ جاݨے۔ سو بینتی آ سارے نگر نواسیاں نوں، کلی ایہدی نہیں گل کردا، سارے، کیونکہ کبڈی والے کوئی امبانیاں دے منڈے نہیں ہوندے، زیادہ تر غریب پریوار دے منڈے ہوندے آ۔ سو بینتی آ سارے پنڈ والیاں نوں وی ضرور حمزہ ٹال دے نال تسیں سپورٹ کرنی آ، بھرا دے نال موڈھا لاؤنا۔ اور حمزہ بھرا، توں وی پنڈ والیاں دی فیر محبت دا عین کہندے مل پا کے دنیا نوں دسنا وی ساڈے پنڈ والے ساڈے نال کھڑے آ، کیونکہ اک جیہڑا پلیئر ہوندا اوہ پورے دنیا دے وچ تہاڈے پنڈ دا نام روشن کردا۔ ہن میں چنوں توں آیا، مینوں دنیا حمزہ گھٹ کہندی تے چنوں والا بہتا کہندی۔ ایہہ میرے کر کے چنوں دا نام ماشاءاللہ پہلے فہد چنوں والا اوہدے کر کے چلدا۔ سو میں اپنی تے گل نہیں کردا، چھوٹا جیہا بلارا، لیکن میں صرف مثال دتی اے۔ اوکے ہو گیا بھا جی، کوئی گل نہیں۔ لؤ کبڈی پاؤن آ گیا جی ایس سمیں کہندے شفقت ٹورنیڈو۔ یار، تھوڑے جیہے سگنل ڈراپ ہو رہے آ ویر جیہڑے، ایدھر نوں آ جاؤ ویرے۔ اوہ سگنل ڈراپ ہو رہے آ۔ بھائی پتر، تسیں کی کرنا؟ چاچو، آہ دو بندے، تسیں بھائی کی کرنا؟ Excuse me, what are you doing here? پانی پینا وا؟ پلا رہے؟ پانی تے اوہ پلا رہیا، توں تے ویسے کھڑا۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے۔ اک گلاس دی دو بندے ذمے واری سامنے بیٹھے آ، کتے گلاس نہ چوری ہو جے۔ لؤ سامنے ویکھاں گے پیندی ہوئی ریڈ دے اپر۔ آؤ کدے شاہ زیب تے رانا، رانا معظم شکیل، رانا معظم شکیل، رانے یاسر بھائی والے دا۔ آؤ ببر شیر، کدے اتے کدے تھلے، پر پوائنٹ ایس سمیں کہندے دھاوی دے حصے آ میرے ویرو۔ نمبر ہو گیا ایس سمیں ریڈر دا بھائی شوہد ارائیں صاحب، چوہدری شاہد گجر صاحب، اوہناں دا وی کہندے دھنواد کردے آں۔ بھائی بلا بھرا ساڈا، اوہ اچیچے طور تے پجیا ہویا۔ ایدھرلے پاسے پیندی ریڈ دے اپر ہن چار جافیاں وچوں کیہڑا منڈا لاؤ تیر ٹکانے، کیہڑا بنا کے جاؤ گل۔ لؤ بھریا لک تے ایس ویلے اوہ کیتا پیا اکٹھا۔ نمبر ایس ویلے کہندے جافی دے حصے آ۔ کاشی، ایہہ بھرا دا نام کی آ؟ اگے آ بھرا۔ بلو پائلٹ۔ واہ بئی واہ، ناں تے وکھو وکھرے، جیہڑی کبڈی چ چلدی اے وی وکھرا ای ناں، بلو پائلٹ۔ لؤ ایدھرلے پاسے کیا بات اے، شفقت کمانڈو، بڑا تیز طرار بابا نظام الدین گجر کبڈی کلب دا، استاد ریاض گجر صاحب کراچی والے، اوہناں دی ٹیم دا ایس سمیں کہندے کھڈاری پوائنٹ the وادھا کر گیا میرے ویرو۔ لؤ شفقت ٹورنیڈو ایس سمیں کبڈی پا رہیا۔ اک کنی دے اپر کہندے آؤ کاشی گجر، تن بھراواں نوں لے کے کھڑا، گھمدی ہوئی چین وچوں کاشی گجر لگا۔ کاشی نے کہندے کل بڑے ودھیا جپھے مارے آ۔ آہ داء وی بڑا کمال دا، آہ داء وی بڑا کمال دا، آہ داء وی بڑا کمال دا۔ رانا نوید صاحب پنجاب پولیس والے، اوہناں دا شاگرد، آؤ کہندے ریاض گجر دا ویر، تگڑا جپھا لاؤن دی کر رہیا کوشش۔ اور پوائنٹ ایس سمیں کہندے جافی دے حصے جا جڑیا میرے ویرو۔ ریڈاں پیندیاں، جپھے لگدے آ۔ آؤ دھرتی کہندے 722 دی، عین کہندے میلہ چڑھدا میرے ویرو۔ بڑا سوہنا ماحول بنیا ہویا۔ چار چفیرا وی ہولی ہولی آؤ کہندے بھردا جاندا میرے ویرو۔ ایدھرلے پاسے پیندی ہوئی ریڈ آ گیا ایس سمیں کہندے عبدالرحمن مانا۔ پر رانا یاسر بائی والا، رانے ارشاد ٹھیکیدار دا بھتیجا، ایس سمیں کہندے لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا۔ رانا ارشاد صاحب آئے؟ کیا بات اے جی۔ لؤ اگلی کبڈی پاؤن دے لئی فیر ایس سمیں نوجوان ودھ آیا۔ چل وی کاشی گجر، تیرے سر تے وڈی ذمہ داری آ۔ کل وانگوں کر دے کمال، کل وانگوں کر دے کمال۔ ہن رانے یاسر نے وی کہنا وی چنوں والے نے اوہ ساڈے والا چک چکا کے مراتا۔ ہن رانے یاسر نے وی کہنا وی ساڈے والا چنوں والے نے چک چکا کے مراتا۔ اور دھنواد کردے چوہدری شاہد گجر صاحب سعودی والے، اوہناں دی محبت دا وی ستکار دا بہت بہت زیادہ دھنواد کیتا۔ جناب 500 دے وڈے سنمان بھیجے آ چوہدری شاہد گجر صاحب، اور بلے بھرا ولوں وڈیاں محبتاں، احتشام شامی گجر ولوں وڈے سنمان۔ ایدھرلے پاسے پوائنٹ پاسے ہٹ جاؤ پاسے، نمبر جافی دا۔ رانے یاسر واسطے تاڑی مار دیو جی اک واری۔ 722 تے 681 وڈا بائی، دوویں چھوٹے شو میچ والیاں ٹیماں آ جاؤ۔ 681 وڈا بائی تے 722، دوویں ٹیماں بھرا بن کے دیری نہ لاؤن۔ بھائی وسیم، اک منڈے دی ذمہ داری نئیں، اپنے منڈیاں نوں اک پاسے اکٹھا کر لوے۔ سودھیا، توں وی اپنے منڈیاں نوں تیار کر لا بھائی۔ اچھا، کیا بات اے جی۔ چنگے استاداں دے جھنڈے پمیاں سوکھے ڈھیندے نہ، سنگھ باز تے شیر کدے غلامی سہندے نہ۔ اوہناں نوں کہن دی وی لوڑ نئیں پئی، 681 وڈا بائی والیاں نوں۔ اوہ پہلے ای چوبر کہندے ایس سمیں کٹاں کر کے اپنی تیاری شیاری اوہ کر کے کھڑے آ۔ مینوں لگدا جیہڑے حساب نال تیار نیں، ہر کر کے جان گے گڈا شاہیاں تے۔ جیہڑے حساب نال تیاری وٹی کھڑے آ، مینوں لگدا وی کر کے جان گے گڈا شاہیاں تے۔ پیندی ہوئی ریڈ۔ ڈاکٹر رمضان پپو صاحب، برائے مہربانی بھاجی سٹیج والے پاسے آ رہے جی۔ جا گجرا توں کولے جا۔ ڈاکٹر رمضان پپو صاحب ساڈے بڑے پیارے ویر نیں۔ ان کا جے سودا آ گیا تے کپڑے خراب ہو جانے ہیں۔ ڈاکٹر صاحب، آ جاؤ، سودا آ گیا تے آہ دیکھ لو ایہدی حالت کی اے، تہاڈے وی کپڑے خراب کروگا۔ آ جاؤ بھرا بن کے سٹیج والے پاسے۔ جا لے آ یارا۔ لو اگلی کبڈی پاؤن دے لئی فیر ایس سمیں کہندے آؤ شفقت کمانڈو، بڑا ڈیل ڈول دا وی کھلا منڈا لگدا اے، پنڈا وی لچکدار اے۔ سجے ڈور تے سکھاں دی اوہ تویتری پائی ہوئی اے، پر ٹاپر جاپھی رانا، رانا، رانا یاسر لگا، پر آؤ شفقت کمانڈو پٹھے ہتھ ماردا تریا جاندا میرے ویرو۔ آؤ شفقت کمانڈو پٹھے ہتھ ماردا تریا جاندا۔ ڈاکٹر رمضان صاحب اوہ وی چیچے طور تے پہنچ چکے آ، ست بسم اللہ جی آیاں نوں آکھدے آں۔ چودھری احتشام گجر صاحب اوہ آپ نہیں آئے، پر اوہناں دا پیار 500 ساڈے واسطے مان آ گیا۔ چودھری شاہد گجر صاحب، اوہناں ولوں وی 1000 دی مان سیوا۔ پیندی ریڈ، بلے بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ کیا بات اے! پوائنٹ ایس ویلے دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا میرے ویرو۔ چھوٹے شو میچ دیاں ٹیماں تیاری کھچ لو یار۔ شو میچ وی ہونا تے فائنل we ہونا۔ ٹائم the بھائی دھیان رکھیو سر نیاز جی۔ کی سماں ہو گیا ہیگا؟ اوکے ہو گیا جی۔ لو ریڈ پاؤن دے لئی فیر نوجوان ایس سمیں چھاٹویں جیہے سریر والا منڈا اگے ول نوں ودھ آیا۔ ڈاکٹر رمضان صاحب، اوہ وی ایس سمیں ساڈے سٹیج تے براجمان بن چکے نیں۔ بہت بہت جا دھنواد کردے چودھری ارشد گجر صاحب، اوہناں ولوں وی 1000 روپیہ میرے واسطے مان سیوا محبتاں دا بہت بہت جا شکریہ، بڑی مہربانی۔ احتشام گجر دی گل ہووے، چاہے ارشد گجر دی گل ہووے، بھرا ساڈے بہت سارا مان دیندے آ، ستکار دیندے آ۔ جی بہت شکریہ چودھری صدام نمبردار صاحب۔ دیکھیو ذرا رانا یاسر پائی والا تے شاہ زیب۔ او ڈھولی ویر، توں اپنا مان سنمان لے لا پراہنیاں توں تے ڈھول بند کر دے، میچ ہون ڈیا۔ چودھری صدام نمبردار صاحب، اوہناں دیاں محبتاں دا وی بہت بہت جا دھنواد اے۔ نمبردار صاحب، اتے پہنچو تسیں سٹیج تے۔ سودا تے تہانوں پتہ بزی بندہ تے اوہنوں آپدا نہیں پتہ لگدا۔ نمبردارا، پر سٹیج تے پہنچو۔ ایدھرلے پاسے پیندی ریڈ، چاراں جافیاں چ ایس سمیں لگا منڈا ٹٹ کے، ایس سمیں کہندے ڈکیاں ہوئیاں راہاں، لو گلاواں بھرنے دیاں کوششاں، نال ہی ماری قینچی، پر منڈا واہ او چوپرا۔ تاڑیاں مار دے یار منڈے واسطے۔ نمبر ایس سمیں دھاوی دے حصے جا رہیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی نوجوان کہندے شفقت کمانڈو اگے ول نوں ودھ آیا۔ چودھری اشرف گجر صاحب، سردار احتشام گجر، صدام نمبردار، ڈاکٹر رمضان صاحب، چودھری شاہد گجر صاحب، اوہناں دیاں محبتاں دا بہت شکریہ۔ ساڈا بھرا بلا، اوہدے ولوں وی وڈے مان آئے آ۔ ہاف سماں سماپت ہو چکیا جی ایس میچ دا۔ چھوٹے میچ دیاں ٹیماں انٹری تے بناؤ یار اک واری۔ آ جاؤ پائی والے، دوویں پائی والے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ اور چودھری طاہر محمود صاحب، RTTC Lahore, inner craft technology والے، اور چودھری رفیع سدھو صاحب جناب، CEO RTTC inner craft technology Pakistan Lahore والے، اوہناں دی محبتاں دا وی بہت بہت شکریہ۔ اور انشاءاللہ 6 تاریخ نوں کہ پین گیاں ریڈاں نالے نکلوگی اگ بئی، پین گیاں ریڈاں نالے نکلوگی اگ بئی، کھڑ کھڑ ویکھو جیہنوں لوکو سارا جگ بئی۔ خرچنا یاراں اتے کھلا پیسہ دھیلا، 6 جون نوں لگن جا رہیا 482 جگراواں وچ ماں کھیڈ کبڈی دا میلہ۔ آؤن والی 6 جون، چک نمبر 482، جگراواں دی دھرتی تے بہت تگڑا کھیڈ میلہ 70 کلو بھار دا کروایا جانا اے۔ سالانہ عرس میلہ حضرت بابا نذیر شاہ سرکار المعروف گھوڑیاں والی سرکار، استاد راشد مولا جی، جنہاں نوں جگ جاندا، دنیا جاندی اے میرے ویرو، پاکستان آرمی دی ٹیم دے کوچ اے اور کبڈی دی ودھا واسطے، پروموشن واسطے اک سال وچ گھٹو گھٹ 10 توں 15 ٹورنامنٹ کرواؤندے آ۔ ساڈے بھرا میاں واصلہ کھیڈ کبڈی دا ٹاپر جافی اے، بھرا دے پنڈ انشاءاللہ رونقاں بہاراں لگن گیاں۔ بھائی سودے گجر، کتھے آ، آواز سن رہیا، ایدھر آ یار۔ بھائی سبحانی نمبردار بلا رہیا، برائے مہربانی سٹیج تے پہنچ یارا۔ چوہدری صدام نمبردار صاحب، ڈاکٹر رمضان صاحب ایس سمیں بنے ساڈے سٹیج دی رونق۔ چوہدری اشرف گجر صاحب دا وی دھنواد۔ چوہدری شاہد گجر صاحب، سارے پنڈ دے ایس سمیں معتبر بندیاں دی سپورٹ دے نال کروایا جا رہیا میلہ۔ رانا معظم شکیل ایس سمیں ٹرائی سوہنی کیتی اے، پر شفقت کمانڈو 20 والا استاد ریاض گجر دا شیر ایس سمیں پوائنٹ the وادھا کر گیا۔ اور انشاءاللہ اج رات 746 دی دھرتی تے آل اوپن کبڈی کپ، پنجاب دی کبڈی دی کریم اوہ کدے اکٹھی ہون جا رہی اے میرے ویرو۔ آیو سارے بھرا، لاواں گے رل مل کے رونقاں۔ لو شفقت ٹورنیڈو، شفقت ٹورنیڈو، شفقت ٹورنیڈو، لمی بھاج۔ او کیا بات اے، کہندا پیرمحل ساڈا شہر اے، توں لنگھ جا ساڈی خیر اے۔ پر منڈا کہندا اینا سوکھا نہیں میں جاندا۔ کوئی گل بات، تھک گیا منڈا، تھک گیا منڈا۔ نمبر جافی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن دے لئی شاہ زیب آ گیا۔ لو کاشی، کاشی گجر، کاشی گجر، ڈگدی ڈھیندی جی جی کہندی، تینوں تیری ہور۔ اے راہ بند میرے مترو۔ کاشی گجر دا جپھا کداں دا لگا؟ تاڑیاں مار دیو اک واری۔ دھنواد اے۔ اور میری بینتی اے سارے سٹیج تے بیٹھے پروہنیاں نوں، ساڈے دو ہی ریفری نیں اور اک لائیو والا بھرا تے اک ساؤنڈ والا، چار بھرا نیں، اک اک بندہ سانبھیو ضرور، وڈے مان کرنے آ۔ ایہدے نال کر کے کبڈی آ، ایہناں کر کے کبڈی دے پنڈال سوہنے لگدے آ، کیونکہ ریفریاں توں بغیر کبڈی ادھوری آ تے ساؤنڈ والیاں توں بغیر کہندے کمنٹر ادھورا تے کمنٹر توں بغیر کہندے کبڈی۔ لوک کہندے آ بائی والا وی کبڈی سنی سنی، او سنی سنی لگدی آ میرے ویرو۔ اودھرلے پاسے کہندے پیندی سی ریڈ دے اپر چار جافیاں چوں کون؟ لو رضوان ایس سمیں منڈا کہندے پا کبڈی اپنی ٹیم دے حصے، 1 لکھاں دے انک دا وادھا کر گیا۔ شفقت کمانڈو دی ریڈ پے رہی اے۔ کون کون پاؤندا اے دھمالاں میرے دوستو، کر کے میداناں چ کمالاں میرے دوستو، کیہڑا جیہڑا اج دا ایہہ میلہ لٹ جاؤ گا۔ او جت دا سرور دیکھو کیہدے اتے چھاؤ گا، جت دا سرور دیکھو کیہدے اتے چھاؤ گا۔ اگلی کبڈی پاؤن دے لئی شفقت ٹورنیڈو، بڑا تکھا جیہا کھڈاری اے، عین کہندے شاٹ میرا سریر اے، مٹھی بھر جان اے۔ اگے کاشی گجر اپنے تن بھراواں لے کے کھڑا، پٹھی پاؤن دی کیتی آ ٹرائی، پر پوائنٹ ایس سمیں رانے یاسر دے شیر دے کھاتے۔ نمبر ہو گیا ایس سمیں دھاوی دا۔ عین کہندے نیکسٹ میچ دیاں ٹیماں آ گئیاں کہ نہیں؟ آ جاؤ، آ جاؤ۔ شاہ زیب تے رانا، رانا، رانا دھیان نال، پنڈ چ میلہ، کوئی گل نہیں، پریشر تے ہوندا، اتوں گرمی بڑی آ، ہتھ نہیں ٹکدا۔ لو میچ سماپت اے جی، پوائنٹاں دا لیکھا جوکھا حمزہ ٹل بھرا سانجھا کر دے۔ لو جی، کہ اوہناں نے جیہڑا پچھلا میچ ہویا، تسیں بھائی دھیان رکھیو ذرا۔ 722 دے نیں 10 تے 700 نمبر نیں۔ ایدھر لائیو والیا۔ او بھائی وسیم، تسیں اک بندہ میرے کول بھیجو نا یار۔ آ ناں ہی تہاڈے بڑے جیہڑے منڈیاں دے رکھے نا پیارے آ۔ اک منڈا بھیج دئیں بھائی مانا جی۔ او ٹیم انٹر ہون لگی آ بائی والے وسیم دی۔ 600، اک منٹ جی رک جاوے نا یار، اک منٹ رک جاؤ۔ اک منٹ رک جاؤ پتر۔ لے وی زوم کر کے وکھا دے، 681/22۔ چھوٹو رام والی بخاری کبڈی کلب، بائی وسیم دے شاگرد ایس سمیں آ گئے۔ سب توں اگے آ گیا ایس سمیں اوئے سپاں والا۔ اوتھوں پچھے آ گیا ٹارزن، اوتھوں پچھے آ گیا بلا، عثمان ولایتی، اوتھوں پچھے آ گیا جی ایس سمیں جہاز گھگی۔ اوہ توں پچھے آ گیا ایس ویلے بلٹ نہیں آیا، بلٹ وی آ گیا۔ کھیراں والیے لوکی بلیے دکھ دکھ کہندے، او متراں دے کپ تے کڑے، آ ویکھ للکرے پیندے، متراں دے کپ تے کڑے۔ لو اودھرلے پاسے ٹیم آ گئی، سب توں اگے آ گیا ایس ویلے عبداللہ 722، نال آ گیا جی ایس ویلے رامش علی، اوہ توں پچھے آ گیا برہان، حامد علی، جاوید گجر، بدر گجر، احمد، عبداللہ۔ لو جی، اک وڈا میلہ سن لو، کیونکہ تہانوں پتہ ہی آ بابا احمد شاہ بخاری دا میلہ ایس علاقے دے وڈے میلیاں چ آ گیا اے، کیونکہ ہولا ہولا کر کے بھراواں نے محنت اینی کیتی کبڈی دے اوپر وی دن بہ دن اوہ میلہ اوپر نوں جا رہیا اے۔ آہ سال کبڈی دے کہندے ریکارڈ توں سٹار آؤن گے اور ریکارڈ توڑ ای کبڈی کپ ہوؤ گا۔ 11 تے 12 جولائی، پنڈ 681 بڑا بائی the دھرتی، فخرِ پیر محل، بھائی وسیم صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری، وڈا کھیڈ میلہ اپنے یاراں متراں نال، اپنے بھراواں دے میلے دے، اپنے بھراواں دے نال مل کے وڈا میلہ کرواؤن گے، جیہدے وچ اک وڈا سیٹ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب، استاد غلام عباس بٹ، جیہدے وچ انشاءاللہ دنیا کبڈی دا وڈا مل، دنیا کبڈی دا وڈا نام ہیرا بٹ we کھیڈو گا اور ورودھی ٹیم ہوؤ گی مزمل بوٹا، رائل کنگ آزاد کبڈی کلب انشاءاللہ۔ اور علاقے دیاں چار وڈیاں کلباں ایس کبڈی کپ دا شنگار بن گئیاں۔ چوہدری امیر حسین گجر اور رانا جاوید صاحب، چوہدری فیضان اختر گجر صاحب، انشاءاللہ ایہناں بھراواں ولوں اور فخرِ پیر محل بھائی وسیم صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری نیں، ایہناں بھراواں ولوں سدے پتر لائے جا رہے آ وی 11 تے 12 جولائی بھجی آؤندی آ 681 بڑا بائی چھوٹو رام والی پنڈ دے وچ، آؤ رونقاں لگن گیاں۔ لو جی، آہ ٹیم وی دیکھ لو۔ اور ایہہ میری بینتی وی اے کہ جدوں کتے خاص طور تے 2 دناں دا میچ ہوندا نا چاراں ٹیماں دا، 2 دناں دا میچ ہوندا چاراں ٹیماں دا، تے آہ 722 دی اک ٹیم آ تے اک فخرِ پیر محل بھائی وسیم صاحب اوہناں دی ٹیم، اک سودے گجر دی ٹیم۔ ایہہ دوواں ٹیماں نوں ضرور انوائٹ کریا کرو، کیونکہ آہ دیکھ لیو ماحول کتھے بندا۔ دنیا نے کہندے سواد لینا اے ایس میچ دا وڈے میچاں توں زیادہ۔ سو بینتی آ، جیہڑیاں چار ٹیماں 2 دناں دی کھیڈدیاں، اوہ فائنل توں پہلاں اک چھوٹا شو میچ ضرور کرایا کرو۔ ایہہ بڑی ودھیا گل آ وی جس پنڈ دی پنیری تیار ہوندی رہندی آ خان جی، جس پنڈ دی پنیری تیار ہوندی رہندی آ نا، اوہناں پنڈاں دا گراؤنڈاں دے وچ سدا نام چلدا ای رہندا اے۔ سو بینتی آ وی نویں پنیری وی بوٹے ضرور لایا کرو تے ایہناں دی سپورٹ we کرنی آ۔ اوکے ہو گیا بھائی جی، تاڑیاں مار دیو دوواں ٹیماں واسطے۔ چلو جی، باہر آ جاؤ سارے ویر۔ ہاں ہاں، پتندر کتھوں پھڑ کے لیاندے او؟ باہر آ جاؤ۔ پلی گینگ باہر آ جاوے بئی، پلی گینگ باہرلے پاسے آ جاؤ، جنہاں the ground چ کوئی کم نہیں۔ آہ دوواں ٹیماں دا بھائی، بھائی وسیم اک منڈا بھیجیں اپنی ٹیم دا یار۔ اسیں چلے آں۔ لو پہلی کبڈی رانا سیم ایس ویلے 722 دی ٹیم ولوں پاؤن دے لئی ودھ چکیا میرے ویرو۔ چار ایس سمیں کہندے بائی والے بائی دی ٹیم دے، آؤ تیار نیں۔ آؤ لگا کہندے سپاں والا، سپاں والا، سپاں والا۔ اوئے داء کداں دا لگا اک واری؟ او تاڑی توڑی آؤن دیو کڈھ کے۔ واہ او سپاں والیا، واہ او سپاں والیا۔ فخرِ پیر محل بائی وسیم۔ او آ سوار، او سپ بن گئے۔ لے وی مانے بائی، کیمرے ذرا زوم کر لئیں، فوکس رکھیں، سواد باہلا آؤنا تے ٹک ٹاکاں وی وڈے پدھر تے پین گیاں۔ سودا گجر میرے نال رابطہ کرے گا، سودیا ایدھر آ۔ لو علی، علی ایس سمیں کہندے کبڈی پا رہیا، 681 والا بائی دی ٹیم ولوں۔ حسن دے نال پے گیا پیچا، ہوندیاں ہوئیاں ہتھ جوڑیاں تے آؤ پوائنٹ ایس سمیں دھاوی۔ اور ساڈے ویر چودھری سیاخ گجر صاحب، اوہ وی تشریف لے کے آ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھ رہے آ۔ لو سامنے پیندی ہوئی ریڈ، اگے چار، چاراں دے وچوں بائی والے بائی the stop line. اگ ٹائم اے، او بائی والے بائی the stop line کہندے اگ ٹائم اے۔ ایس سمیں کہندے جپھا لاؤن دی، آؤ کر رہیا کوشش، کوشش کرن والیاں دی کدے ہار نہیں ہوندی، بناں گلوں جے جے کار نہیں ہوندی۔ چودھری امیر حسین گجر، چودھری فیضان اختر گجر دی ٹیم دے آہ منڈے کہندے کمال کری جاندے آ۔ دو ریڈاں پئیاں تے دوویں جپھے۔ لو اگلی کبڈی پاؤن دی آزاد گجر۔ سارے باہر آ جاؤ یار تسی۔ حسن تے اعجاز گجر، حسن تے اعجاز گجر، حسن تے اعجاز گجر۔ اک بنے چٹا نچھور رنگ، اک بنے سپ ورگا منڈا، پر پوائنٹ ایس سمیں کہندے اعجاز گجر اپنی ٹیم دے حصے جوڑدا آیا۔ لو اگلی کبڈی پاؤن دے لئی منڈا گجراں دے لانے دا۔ آؤ کہندے رامش گجر ایس سمیں کبڈی پا رہیا، پر بائی والے مینوں لگدا اے بھج، بھج، بھج۔ پوائنٹ رامش گجر نے اپنی ٹیم دے حصے جوڑ دتا۔ تاڑیاں مارو یار اک واری زوردار۔ اگلی کبڈی آ گیا جی علی۔ علی تے کدے سجے، کدے کھبے، کدے لیفٹ، کدے رائٹ۔ اے دھیان نال۔ اے بلے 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 بلے، مار کھچ مار ہجکا، پر منڈے نے دتا پھڑ کے مروڑ۔ ایس سمیں بنیا پیا کلہری مو۔ بس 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 بس۔ اے بائی رامش جنیاں وی کوڈیاں کلیئر کرے گا، بائی سفیان گجر جی، اوہناں ولوں وڈے مان جیہڑے دتے جان گے۔ لو اگلی ریڈ تے ایس سمیں 722 ولوں پے رہی اے میرے ویریو۔ رانا صائم، رانا صائم کبڈی پا رہیا۔ اگے کہندے سپاں والا، پر ایدھرلے پاسے عثمان ٹرائی کردا تے نمبر دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا آیا۔ اگلی کبڈی پاؤن دی آزاد گجر آ گیا اور سٹیج تے چودھری آزاد گجر صاحب، چودھری صدام گجر، ساڈا بھرا بلا، ڈاکٹر رمضان صاحب آنند رہندے آ۔ ایدھرلے پاسے پھڑیا گٹ 722 دی ٹیم توں عمیر، عمیر پہلا جپھا لا رہیا ایس سمیں۔ او یار نیانے تے باہر کڈھو۔ جی چودھری تجمل گجر صاحب، اوہ وی تشریف لے کے آ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے جناب چودھری تجمل گجر صاحب، اوہ وی آنند رہندے آ۔ سردار احتشام گجر، سردار اشرف گجر، چودھری سبحانی گجر نمبردار، اوہ بھرا دی محبت دا وی دھن واد اے۔ یار نیانے، او پتر تسی باہر آؤ یار۔ پتر ہن جیہڑا کتے آیا نا، اوہدے کٹاپا پھرو گا۔ ٹھیک آ، جیہڑا وی نیانا ہن اندر آیا، اوہدا علاج کیتا جانا۔ 718 دی ٹیم دھڑ دے لاگے اکٹھے ہووو یار۔ 718 دی ٹیم دھڑ دے لاگے اکٹھی ہووے۔ بائی عدنان انصاری جی دا وی دھن واد۔ او تھاپیاں، تھاپیاں سپاں والیا، او سپاں والیا، او منڈا تھاپیاں مار کے گیا، او منڈا تھاپیاں مار کے گیا۔ سامنے پیندی علی، او 722 والا منڈا، چٹے رنگ دی پائی ہوئی نکر۔ ایس سمیں 81 والا بائی والے منڈے نے تے اودھرلے پاسے منڈا ڈک لین دی کر رہیا کوشش، دھریا دھون تے ہتھ، پکڑ کیتی آ مضبوط۔ اوئے پنڈ والیو، تاڑیاں ہون دیو اک واری منڈے واسطے۔ جاپھی دا نام۔ رانے یاسر دا کزن ایس سمیں رانا زین، او کمال دا رفا لا گیا۔ اودھر چوہدری شاہد گجر صاحب، چوہدری تجمل گجر جی، اوہناں ولوں اور اک ساڈے ویر ولوں ایس سمیں جاپھی واسطے جیہڑے مان دتے گئے آ۔ لا رامش گجر، رامش گجر۔ فائنل واسطے ٹیماں آ جاؤ جی۔ رامش گجر تے اودھرلے پاسے 681 وڈا، او بٹی والا منڈا ایس سمیں کردا پیا کمال۔ اوئے 722 والا مینوں لگدا ڈکیا گیا تے 22 والیا گھڑے توں کولا چکیا گیا۔ او گھڑے توں کولا چکیا گیا۔ واہ چوپرا، ناں کی اے تیرا منڈیا؟ او منڈیا، تیرا نام کی اے؟ تیرا ناں بلا؟ بلا۔ واہ او بلیا، تسیں ایتھے کی کر رہے؟ اک جنا ایدھر آ جاؤ۔ میرے مگر توں آ نہیں سکدا؟ ایہہ وجدیاں چپیڑاں، کناں چوں نکلدا سیک۔ آؤ پوائنٹ ایس سمیں دھاوی اپنی ٹیم دے سر جوڑدا آ۔ اگلی کبڈی پاؤن دی نوجوان فیر 722 والا نوجوان اگے ول نوں ودھدا آ رانا صائم۔ آؤ کبڈی پا رہیا، چل وی سپاں والیا۔ مینوں لگدا سپاں نے اپنا کوٹا پورا کر لیا تے 2 نمبر تے ہو گیا آ۔ ایدھرلے پاسے 22 والا منڈا، پائی ہوئی آ پٹھی۔ گھگی، گھگی واسطے تاڑی ہون دے جی۔ ہاں، اج واقعی گھگی اے یار، ایہہ تے واقعی گھگی اے۔ گھگی کاں نال لاؤندی نہیں دوستی، تے بگلیاں نوں لگے ٹھنڈ نہ، پت جوگیاں دے عینکاں نہیں لاؤندے، تے منن مراثی سنگ نہ، پت جوگیاں دے عینکاں نہیں لاؤندے۔ آپدا پنڈ کلیانہ آ۔ او بھائی یار، بھائی بھرا بن کے باہر آ جاؤ یار۔ او منڈے سارے باہر کڈھو یار، آپے ای باہر ہو جاؤ سارے بھرا یار۔ بھولا جی، بھولا جی، بھولا، تیرے کول بندے نہیں، نیانے نہیں باہر ہون ڈئے یار، گل اے کرنے والی۔ ویر آپے ای ہووو یار پچھے سارے بھرا یار، آؤ باہر۔ بھرا بن کے ویرے ناراض نہیں ہونا، آ جاؤ، آ جاؤ۔ سارے بھرا باہر آؤ یار، آ جاؤ، آ جاؤ یار۔ ویر بن کے بھائی تہانوں ساریاں نوں یار، اگے وی تے کھڑے ای رہے تسیں۔ ویر بن کے اوہ لائن توں باہر کھڑونا یار، مینوں تسیں لازمی بھکاؤنا۔ توں سلو موشن تے لگا۔ اچھا۔ لو اودھرلے پاسے پیندی ریڈ۔ احسن میوں، احسن میوں۔ او 22 والے وسیم دے شاگرد اج تے پاسے پلٹائی آؤندے آ۔ ایہہ محنت اے، روز ای کھاڑا لاؤندا بائی وسیم، اپنے شاگرداں نوں ٹائم دیندا، تاں منڈے بہرا بہرا کروا رہے آ۔ ریڈاں وی ودھیا پے رہیاں نیں، جپھے وی ودھیا لگ رہے۔ لو، کیا بات اے۔ نمبر کیہدا جی؟ نمبر ریڈر دا، نمبر علی دا جی۔ چلدے ہوئے میچ وچ 681 بڑا 22، چھوٹو رام علی بخاری کبڈی کلب جیتو رہی اے جی۔ تاڑیاں مار دیو اک واری۔ تاڑی وجی نہیں، کی گل آ؟ کوئی گل نہیں، اوہ کیہڑا میں چنوؤں لے کے آندے آ، تہاڈے نال ای پنڈ آ، 81 بڑا 22۔ تاڑی مارو، پتا لگے اک واری یار۔ اپنے پتر آ، کوئی گل نہیں۔ جے 722 جیہڑے ہرن گے تے زیادہ محنت کرن گے تے فیر زیادہ۔ اک ٹیم لوا گئی۔ 10-18۔ 720۔ آہ بندے یار پچھے آؤ گے تے فیر آپاں ہن میچ کرنا وا۔ جے ایہناں the time ہویا تے آ جاؤ، نہیں تے آپاں آہ بیٹھے پتر، اٹھیں یار، اٹھیں کر کے۔ ہاں بھائی، آہ سارے بندے، کوئی بندہ وی، کمیٹی والا بندہ وی کوئی نہیں وچ رہوگا یار۔ کمیٹی والا کوئی بندہ وی وچ نہیں رہو۔ فائنل میچ آپاں دنیا نوں دکھاؤنا اے۔ آہ اپنے سر ویکھن نہیں لائیو والے، لائیو جیہڑے بہت وڈے وڈے سر آندے یار اگے۔ ایہہ بھا جی میرا، ایہہ تیرا نہیں۔ نہیں، نہیں، میں شیبی واسطے کہیا اوہدے واسطے۔ ہاں، اوہ دے دے۔ ہاں۔ لو جی، احمد گجر دی ہر ریڈ تے چوہدری شعیب۔ چوہدری شعیب جٹ آف سعودیہ، اوہ بھرا ولوں احمد گجر دی ہر ریڈ تے سودھیا 1000، 1000 دتا رانا اے۔ تے جے جپھا لگ گیا تے 1000 دوا دتی جائے گی۔ یار بندے ہجے وی یار، تسیں پچھے آ جاؤ ویرے، لائن کتھے؟ او بھائی، تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ۔ ہاں، تھوڑے لائن چھڈ دیو یار، ہن وچ نہیں آنا کسے نے۔ او سودھے دا بھراوا ایدھر آئیں توں۔ او سدیں یار۔ کل نہیں سی آئے؟ تے بہت شکریہ، بڑی مہربانی حاجی محمد اشرف صاحب، مرتضیٰ سپرے سینٹر والے۔ چوہدری اشرف گجر صاحب سپرے سینٹر والے اچیچے طور تے پہنچے، اوہناں ولوں وڈے مان آئے آ۔ ساڈا بھرا نوید گجر، سودے گجر دا ویر وی پہنچیا جی، اوہنوں وی اسیں ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ تے آہ سگنل ڈراپ ہوندے، تھوڑا تھوڑا تسیں ایدھروں ایں نوں نہیں ہو جاندے؟ بھا جی تسیں اوپر، اوہ کرسیاں لگیاں تہاڈے واسطے۔ نہیں، نہیں، بہہ کے نظارہ لؤ۔ آہ جنے بھرا یار سٹیج کلیئر کر دے، تھوڑے تھوڑے پرے ہو جاؤ بھرا بن کے۔ آہ بندے پاسے کر دے جی آپے، مہربانی آ، دھن واد تہاڈے ساریاں دا۔ کلی ٹکریں تے حال سناواں۔ اذان ہو رہی؟ اوکے بھائی۔ دی چوبر، آؤ کردا پیا کوشش، بالکل بارڈر دے لاگے۔ ہائے او میریا ربا، بھریا ہویا لک۔ ایہہ ملک نعمان نومی صاحب، ماڑا گسکر والے، ایہہ اوہناں دے پنڈ دا۔ بس او بھراوا۔ او شفقت بھائی، ہن ہور کوئی بندہ نہ وادھا کرے، بس اوہ جیہڑا ہن ہو گیا ای ہو گیا۔ نہ یار نہ۔ بھائی وسل توں جے اوہنے بعد چ کیتا فیر تسیں کہہ دے، جے پہلے کیتا فیر سارے ای کردے آ۔ جاگیا، پیار نال بھرا بن کے توں وی تھوڑا جیہا ہتھ ہولا رکھ، کوئی پٹھ دی بنین ہووے، بڈھڑے تھی گئے، ہتھ ہولا رکھ ماہیا۔ بھئی ارشد گجر، آپاں میچ کامیاب کراؤنا، آپاں اگے توں وی میچ کرایا کرنا۔ گوانڈ پنڈ آ، آپاں لڑائی کاہدی اے یار؟ ٹھیک آ، اگے توں نہیں ہوندا یار، نہیں ہوندا۔ چلو چلو، میچ کراؤ شروع۔ کاشی کاشی لا بھرا سیٹ، آپاں لڑائی تھوڑی کرنی اے یار۔ چوہدری اشرف گجر صاحب، چوہدری اشرف گجر صاحب، مصطفیٰ گجر، سپرے سینٹر اڈا واگی، بھراواں دے پیار دا وی بہت بہت زیادہ دھنواد۔ چوہدری صدام، آؤ گجر صاحب، بھرا ساڈا بیٹھا آنند ماردا۔ ڈاکٹر صاحب وی پجے ہوئے آ، ڈاکٹر رمضان صاحب، اوہناں دا وی دھنواد۔ واہ او قریشی، بشیر قریشی ایس سمیں پوائنٹ the وادھا کر گیا میرے ویریو۔ اور دھنواد کردے آں سردار احتشام شامی گجر دا، بھرا نوں اسیں اج مس کر رہے آں۔ لؤ شاہ زیب ایس سمیں کہندے ریڈ پا رہیا، چار جاپھی ایس سمیں تیار۔ سودے گجر دی پٹھی تے پنجاب پولیس دی جتی، اوہ دنیا وچ مشہور آ میرے ویریو۔ سودے گجر دا جپھا ودھیا لگا تے تاڑیاں مار دے اک واری ہور دا۔ واہ او چوبر، ایس سمیں گبھرو لا تگڑا جپھا، بلے بلے کرا گیا۔ بھائی عدنان انصاری، ارشد گجر، چوہدری شاہد گجر صاحب، اوہناں ولوں وی ایس سمیں مان تان دتے جا رہے۔ لؤ جانی اندرا ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا۔ اور بلے بھرا دا وی اسیں دھنواد کردے آں، چوہدری تجمل گجر صاحب، صابر وصلی اور سارے بھراواں دا دھنواد اے۔ چوہدری شعیب جٹ صاحب سعودیہ توں، اوہ وی ایس سمیں ساڈے نال لائیو ہوئے آ۔ چوہدری مرتضیٰ گجر صاحب، بھائی شاہد جی آف سعودیہ، چوہدری ارشد گجر صاحب آف سعودیہ۔ ایدھرلے پاسے جھاکا جٹ، عبدالرزاق جٹ، 19 والا، 19 والا ڈھائی آؤندا۔ اوئے ریڈر مودے کری جاندا میرے مترو۔ اج کہندے جھاکا آئی پیا ہویا۔ جھاکے نوں وی انعام دیو یار، ایہدی کیہڑا انشورنس ہوئی اے؟ لؤ جی اگلی کبڈی پاؤن دے لئی بشیر آؤ قریشی آ گیا میرے ویریو۔ چار جاپھی بالکل تیار بر تیار۔ ایدھر ریلاں بن رہیاں نیں، آؤ سنیپاں پیندیاں میرے ویریو۔ پنڈ کہندے 722 دی دھرتی تے آؤ میلہ چلدا۔ کل بھراوا توں چاڑھی ٹک ٹاک ساریاں نے بنا کے؟ کمنٹ چیک کیتا میرا؟ نہیں کیتا؟ چل فیر کریں چیک۔ ایہنے ساریاں تے کیمرہ ماریا پر میرے تے نہیں۔ خان صاحب، پوڑی لوائی۔ لؤ پوائنٹ ایس سمیں دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا میرے ویریو۔ آؤ 722 دی دھرتی، سپر فائنل کھیڈیا جا رہیا ایس میچ دا۔ اک کنی تے سودا گجر اے، اک کنی تے رزاق جٹ۔ آؤ نال کہندے ایس ویلے شانی جٹ اک کنی دے اپر اے۔ ظفر وصلی، صابر وصلی ہوناں دی ٹیم دے چار ملاں وچ سودا ٹرائی کردا، پر پوائنٹ انک ایس سمیں دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا میرے ویریو۔ اگلی کبڈی بشیر قریشی، منڈا 11,000 دے کرنٹ وانگوں لگا، پر اوہ ماریا لاہ کے، جیویں مائیاں کیویں توے توں پروٹھا لاہ کے ماردیاں نیں، ایداں ای کہندے ریڈر نے جاپھی نوں اوہ لاہ کے ماریا میرے ویریو۔ عدنان انصاری ولوں تناں کوڈیاں تے جانی اندرے دیاں تناں کوڈیاں تے 500 دتا جانا اے۔ ایدھر ظفر وصلی، صابر وصلی ہوناں دا شیر، حاجی عمران انصاری ہوناں دی ٹیم دا، او ببر شیر، عدنان بھرا دی ٹیم دا جاپھی ایس سمیں کمال کر گیا۔ پچھلے میچ وی بڑے ٹاپ دے جپھے مارے، آہ میچ وی فائنل دے وچ او بلے بلے کروا لیا۔ چوہدری شاہد گجر صاحب، اوہناں ولوں ساڈے دوناں ریفریاں واسطے وی اور میرے واسطے وی جیہڑے وڈے سنمان دتے گئے آ۔ بھرا دی محبت دا دھن واد۔ اودھر سٹیج تے بیٹھے پروہنیاں دا وی دھن واد کردے آں۔ چودھری جمل گجر صاحب اور چودھری اشرف گجر جی، سارے بھراواں دا بہت بہت زیادہ شکریہ۔ ایدھرلے پاسے دیکھاں گے جانی تے کاشی، کاشی گجر تے جانی دے درمیان ٹکر، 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 ٹکر۔ Don't touch me, I hate you. اک کلیئر ہو گئی جی 500 والی، جانی دی اک کوڈی کلیئر ہو گئی آ۔ لو ریڈ پاؤن دی، وکھرا جیہا انداز نوجوان دا۔ عین کہندے ٹیڈھا ٹیڈھا جھاکدا جھاکیا، جھاکیا تیرے ول آ پتندر ٹیڈھا ٹیڈھا جھاکدا۔ کجھ کرنا پینا، پر ظفر وصلی کہندا، نہ ساڈے ول ٹیڈھا ٹیڈھا جھاک مترا، اسیں ٹیڈھا ٹیڈھا جھاکنوں ہٹائے ہوئے آ۔ نہ ساڈے ٹیڈھا ٹیڈھا جھاک مترا، اسیں ٹیڈھا ٹیڈھا جھاکنوں ہٹائے ہوئے آ۔ واہ ظفر وصلی جی، ایہہ شیر لگا اے۔ ظفر وصلی واسطے وی انعام ہونا چاہیدا بھراواں ولوں۔ چودھری ارشد گجر صاحب، چودھری شاہد گجر جی۔ بھا جی، تہاڈا نام کی اے؟ جی بھائی کاشی ٹیسٹی پوائنٹ اڈا باگی، اوہناں ولوں وی ایس سمیں وڈے مان جیہڑے کھڈاریاں واسطے دتے جا رہے آ۔ بہت بہت زیادہ دھن واد اے۔ ایدھر پیندی ریڈ ڈکیاں راہاں۔ اوہ ہو ہو ہو۔ پیار نال چوپڑا، پیار نال، پیار نال، پیار نال۔ اوہ تھاپیاں وجدیاں نیں، منڈے وکھا وکھا کے اوہ تھاپیاں اوہ ماردے آ۔ فائنل دا پہلا ہاف ایس سمیں کھیڈیا جا رہیا میرے ویرو، کہ ریلاں والے نہیں سانوں ریئل بندے جاندے، کجھ کو نیانے اتے کجھ ساڈے ہان دے، تے وڈیاں نوں نہیں پتا ساڈی کتھوں تک مار آ۔ چیلے ساڈے رہ چکے جیہڑے بنے پھردے استاد آ، چیلے ساڈے رہ چکے اوہ جیہڑے بنے پھردے استاد آ۔ سودا گجر المرحوم منا بائی، توحید گجر دا، سعید گجر دا، نوید گجر دا بھرا۔ ایس سمیں کہندے لا تگڑا جپھا، اوہ بلے بلے کروا گیا۔ بھائی کاشف ٹیسٹی پوائنٹ والے اڈا باگی، اوہناں دا وی دھن واد اے۔ میرے واسطے وی 100 ڈالر پاکستانی جیہڑے سنمان دے وچ دتے گئے آ۔ ایدھرلے پاسے جانی وی اج سوکھا نہیں لوٹ آؤندا، اوہ جانی وی اج سوکھا نہیں لوٹ آؤندا۔ کاشی نے فیر متھ کے ٹرائی کیتی، پر 500 والی دوجی سفل پا گیا اے۔ اگلی کبڈی، اگلی ریڈ تے آ گیا جی شاہ زیب۔ اچا لما گبھرو تے اچی ایہدی ہیک، پھڑی نئیں میں پوڑیاں، مینوں منڈا لین دے دیکھ، پھڑی نئیں میں پوڑیاں، مینوں منڈا لین دے دیکھ۔ شانی جٹ لگا۔ اودھر ویر نے تھوڑی کھچ محسوس کیتی اے۔ مالک مہر رکھے، ایہناں کھڈاریاں نوں چڑھدی کلا چ رکھے۔ لو احمد گجر، چودھری شعیب جٹ صاحب سعودی والے، اوہناں ولوں آہ منڈے دی ہر کبڈی تے 1000۔ پر نہیں قبضہ کرن دیندا منڈا، پر نہیں قبضہ کرن دیندا منڈا، پر نہیں قبضہ کرن دیندا منڈا۔ کھچاں وجدیاں تے اوہ قینچی نہ مارنی سوہنیا، قینچی نہ ماریں۔ ایہہ سودیا، ایہناں نوں کتھے ٹریننگ کراؤندا رہیا یار؟ ایہناں نے ہجے تک لکھ دے کے اوہ فیر بھج پیا، فیر کہندے سٹ لگدی اے ریڈراں دے۔ رات اینا میں رولا پایا وی بھائی لک دے کے نہ بھجیا کرو۔ ایتھے گراؤنڈ چ آ کے وی رولا پایا، پر پتا نہیں چکر کی اے۔ آہ ہونی 2 کو سال ہوئے آ، میں ویکھ رہیا وی بندے لک دے کے بھجدے۔ نہیں تے جنی کبڈی سی یا ساہمنے تے یا پچھلے پیریں دنیا بھجدی سی تے تھاپیاں ماردے سی۔ ہن پتا نہیں منڈیاں نوں کی ہو گیا وی ٹچ ماردے آ تے نال ای لک دے کے بھجن لگ جاندے آ۔ چودھری عثمان گجر صاحب یو کے اور چودھری عمر گجر صاحب، اوہناں دا وی اسیں وڈے پدھر تے دھن واد کردے آں۔ ویر آ وی ساڈے، اسیں اوہناں نوں وی مس کر رہے آں، عمر گجر تے عثمان گجر۔ ایدھرلے پاسے عثمان۔ ساڈے ویر چوہدری عثمان گجر صاحب، یو کے کبڈی کلب دے اونر، اور نال ساڈے ویر بھائی عمر گجر صاحب، رانا یاسر کبڈی کلب دے ایہہ پروموٹر نیں۔ مالک ایہناں بھراواں نوں چڑھدی کلا وچ رکھے۔ رانا یاسر صاحب کہ بندے جگرے آلے سنگ رکھیے، بندے جگرے آلے سنگ رکھیے، کمزور دی کیہڑی لوڑ اے۔ موڈھے نال مار دلیر ای جچدے ہن، دل تھوڑ دی کیہڑی لوڑ اے۔ جداں تیرا ہتھ میرے ہتھ دے وچ، کسے ہور دی کیہڑی لوڑ اے۔ گلاں نال وی دشمن مر ویندے ہن، 12 بور دی کیہڑی لوڑ اے۔ ہیلو۔ چھوٹیاں ٹیماں والے منڈے آؤ تے سٹیج کلیئر رکھنا یار۔ چھوٹیاں ٹیماں والے منڈے آ جاؤ۔ چھوٹیاں ٹیماں والے منڈے آ کے اپنا پرائز لو جی۔ جی بھائی عثمان۔ جی ساڈے اج دے مہمان خصوصی۔ ہنیری، او ہو ہو ہو۔ جلدی آؤ یار، دوویں ٹیماں جلدی۔ مہمان آؤ جی، چوہدری تجمل گجر صاحب، چوہدری شاہد گجر جی، پر جلدی آیو، ہنیری چڑھی آؤندی آ۔ پتر بچے چل جاؤ گھر نوں۔ آ جاؤ، آ جاؤ، جلدی ٹرافیاں پھڑو یار اوتھوں۔ بھائی شاہد گجر جی، بھائی شاہد جی جلدی آیو یار، تجمل گجر صاحب تسی وی آؤ، اپنے دستے مارنا سنمان دیو۔ چوہدری تجمل گجر صاحب۔ نیشا بھومی کو آپ نے اٹھا دیا۔ بھا جی دھکا، دھکا کری جاندے آ۔ آ رہے، چوہدری شاہد گجر صاحب آ گئے جی، اپنے دستے مارنا سنمان دین گے۔ سپانسر نیں جی مرتضیٰ سپرے سینٹر اڈا واگھی، غلام مصطفیٰ گجر صاحب، بہت دھنواد اے۔ چوہدری اشرف گجر صاحب۔ او یار۔ بیسٹ نوں دیو جی، بیسٹ دسیو بھائی وسیم۔ اج دے کبڈی کپ دا بیسٹ جاپھی، جنے ٹچ اونے ای جپھے۔ فخرے پیر محل بھائی وسیم دا شاگرد، تاڑیاں مار دے جی اک واری زوردار۔ زندہ باد۔ چوہدری میر حسین گجر صاحب، چوہدری فیضان گجر جی، اپنی نکیاں آ پٹھیاں تے وی نا، نکیاں توپاں تے وی غور کرنی اے۔ ایہہ منڈے بنن والے آ بائی والے، ایہناں نوں سانبھیو ضرور، ایہناں نے تہاڈے پنڈ دا ناں چمکاؤنا اے۔ رانا صائم آ رہے جی، بیسٹ ریڈر رانا صائم 722 دا۔ جلدی آ رہے یار، ہنیری آ گئی، مڑ کے لبھنی کوئی شے نہیں۔ صائم آ رہیا، صائم وی آ گیا جی، تاڑیاں مار دیو 722 والا۔ صائم اپنی ٹرافی وصول کر رہیا جی۔ چوہدری تجمل گجر صاحب، چوہدری شاہد گجر صاحب اپنے دستے مارنا سنمان دے رہے آ۔ اس توں بعد جیتو ٹیم دا کپتان عثمان آؤگا جی، عثمان آ کے اپنا سنمان لوے۔ عثمان آ شیرا، آ جا، آ جا۔ جلدی آؤ بھا جی، بس رہن دیو، میں تے کہندا ٹائم تھوڑا تے ٹائم لگ جانا۔ تاڑیاں مار دے جی۔ ایس سمیں جیتو ٹیم رہی آ 681 والا بائی بخاری کبڈی کلب، فخرے پیر محل بائی وسیم دی، تاڑیاں مار دے جی۔ اور رنر اپ ٹیم سودے گجر دی ٹیم دے کھڈاری آ جی، کیہڑا کپتان آ؟ رامش آؤگا جی، رامش، رامش گجر آ کے اپنا سنمان لوے۔ ہنیری چڑھ آئی ویرے، جلدی آؤ۔ اچھا، اوہ ہجے پچھے کمال نہیں ہو گئی یار، چلا گیا۔ چلو جی، باقی ہن اوہ، باقی دو نا اک واری۔ آ اوتھے رکھو اک منٹ، جلدی جلدی۔ جیتو ٹیم، جیتو ٹیم دے کپتان کتھے آ؟ آ جا، آ جا شیرا۔ رامش گجر واسطے وی تاڑیاں مار دیو جی۔ 722 دی ٹیم دا کپتان اے، اپنی ٹرافی وصول کر رہیا جی، سودے گجر ہوناں دا ببر شیر شاگرد۔ اور اس توں بعد رزاق جٹ آؤگا جی، جیتو ٹیم دے کپتان سودا گجر تے رزاق جٹ اپنا پرائز وصول کرن گے۔ رزاق بھج کے آ جا ویرے، جلدی کرو، اپنا ڈبے دھیان رکھیں خان صاحب۔ اچھا۔ جاکے جٹ، سودا، توں نال ہور دو بندے گئے۔ تاڑی مارو یار اک واری سودا گجر تے رزاق جٹ واسطے۔ جیتو ٹیم دے کپتان اپنا ایہہ انعام وصول کیتا۔ اس توں بعد رنر اپ ٹیم دے کپتان آؤن گے جی۔ کاشی گجر واسطے زوردار تاڑیاں جی۔ آہ جلدی فڑائے جی ٹرافی۔ جانی اندرا وی آوے جی، اپنا سنمان لے لوے۔ عدنان انصاری ولوں جیہڑا 500 دتا جانا اے۔ تے کاشی گجر واسطے زوردار تاڑیاں۔ رنر اپ ٹیم رہی اے گڈ وشز، گڈ لک۔ رانا نوید دا شاگرد اے بھائی نظام، اپنا بھائی ریاض گجر دا شاگرد، اوہدا ویر۔ اس توں بعد جانی اندرا بیسٹ ریڈر۔ جانی بھائی جلدی آیو۔ تاڑیاں مار دیو جی زوردار۔ جانی آ جا۔ اج رات نوں انشاءاللہ 746 آل اوپن کبڈی کپ ہونا۔ پچھلے سال وی ہنیری آئی سی تے ایتکی وی۔ تاڑی مارو جی جانی اندرے واسطے۔ سپر سٹار کبڈی کھڈاری، منا موہی، عین کہندے سارا علاقہ ای پیار کردا میرے ویرو۔ ہاں جی، 2000 ہویا اعلان تے 500 دا سی۔ کیا بات اے، اوہ میرے وی تینوں دے چھڈے۔ تاڑیاں مار دیو جی اک واری زوردار۔ جانی اندرے نوں 2000 روپیہ جی نیٹ کیش جیہڑا دتا گیا۔ شکر اے پھڑ لئی، نہیں تے ہو جانا سی۔ ہاں۔ اس توں بعد بشیر قریشی آؤگا جی، بیسٹ ریڈر۔ پورے ٹورنامنٹ the best reader جی بشیر قریشی۔ کل وی بڑیاں ودھیا ریڈاں پائیاں، اج وی منڈے نے عین کہندے کمال کیتا۔ اور فیر توں دھنواد چوہدری ارشد گجر، چوہدری احتشام گجر، چوہدری شاہد گجر صاحب، چوہدری صدام گجر جی، چوہدری تجمل گجر صاحب، چوہدری اشرف گجر صاحب، غلام مصطفیٰ سپرے سینٹر اور جنے وی ساڈے NRI ویر نیں، تمام دا دھنواد۔ بشیر کدھر گیا بھائی؟ بشیر قریشی، بشیر گجر۔ اللہ اکبر، بشیر قریشی آیا جی۔ اوہ میں کہیا شاید اکثر بندے نا، جیویں سودا کل میں تینوں کہیا سی سودا، توں آواز نہیں، میں منا بھائی کہیا نال ای توں کن کھڑے۔ میں کہیا شاید ہن ای سن لوے۔ کدھر آ رہی؟ چلے؟